حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں اور پیار کیتا انج خدا نے نال تیرے سونیا ایک باری محبت نہ بولیے سارے سبحان اللہ ماشاءاللہ تھوڑا جا اور اونچی آواز نہ بولیے سبحان اللہ پیار کیتا انج خدا نے نال تیرے سونیا کہ قدسیاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں قدسیاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں اور پیش کیتا سر کسے دیکھے دیتے بازو دویں کلام حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی قبر مقدس دے کول کھڑے ہوں کہ کربلا دی سرزمین تے پڑھیا اور ایک عجیب روحانیت سی پھر امام پاک دی مزار شریف تے پھر امام پاک دا مزار شریف ایک باری ذرا جڑے بندے بول سکتے ہو او ایک باری سبحان اللہ تے فرماؤ ذرا ماشاءاللہ پھر تھوڑا جا مل کے بولیے ذرا سبحان اللہ پیش کیتا سر کسے دیکھے دیتے بازو دویں کٹ گئے پر دے گئے سارے گواہیاں تیریاں کٹ گئے